پاکستان دا کی ردعمل ہونا چاہیدا تہاڈی نظر وچ؟ ہاں جی، بالکل، سب توں وڈی تاں گل ہیگی اے کہ اوہی جیہڑی انٹرنیشنل کرکٹ کونسل اے، بالکل انڈین کرکٹ کونسل بنی ہوئی ہیگی اے۔ ایہہ جدوں وی کوئی وڈا میگا ایونٹ آئی سی سی دا ہوندا اے نا، اوہ ٹکٹاں دی جدوں فروخت ہوندی اے اوہدے وچ، تاکہ زیادہ توں زیادہ لوکاں دی دلچسپی ہووے، زیادہ توں زیادہ جیہڑے ٹکٹ اے اوہ وکن، اوہدے وچ کپتاناں دی جیہڑی وی اے نا تصویراں لا دتیاں جاندیاں ہیگیاں نیں۔ لیکن بڑے افسوس دے نال کہنا پے رہیا ہیگا کہ اس دفعہ وی جیہڑے ہیگے نیں نا، باقی تسی سری لنکا دے کپتان دی وی ہے، انگلینڈ دے کپتان دی، بھارتی کپتان جیہڑے ہیگے نا، ساؤتھ افریقہ دے کپتان دی وی تصویر ہے، لیکن جیہڑی بدقسمتی دے نال جیہڑا ہیگے نیں نا، پاکستانی ٹیم دے جیہڑے کپتان دی جیہڑی تصویر ہیگی اے، اوہ اس دفعہ وی جیہڑی ہے نا پوسٹر دے وچ نہیں لائی گئی ہیگی۔ ایہدے توں صاف نظر آ رہیا ہیگا اے کہ جیہڑا آئی سی سی جیہڑا ہے نا اک پارٹی بنیا ہویا اے، انڈین کرکٹ جیہڑا بورڈ اے اوہدے اوہ جیہڑے ہیگے نیں نا زیر تسلط چل رہیا ہیگا، جیہدی وجہ نال بڑے مسئلے مسائل ہو رہے ہیگے نیں، نہ صرف انڈیا نوں بلکہ پوری دنیا نوں، اور اسپیشلی جیہڑا ہیگا نا آئی سی سی نوں سمجھنا چاہیدا اے کہ پاکستان کوئی چھوٹی موٹی ٹیم نہیں ہیگی، ایہدا شمار دنیا دی جیہڑی ہے نا اسیں وی ورلڈ کپ جتیا یونس خان دی قیادت وچ، تہانوں پتہ اے، اسیں وی اک مقام رکھدے آں T20 دی دنیا وچ، تے انج سانوں سائیڈ تے کرتا، ایہہ تے بالکل سمجھ توں باہر اے۔ ایسے ہی گل دا تاں سر رونا ہیگا۔ 2009 دے وچ اسیں بالکل اسیں ورلڈ کپ وی جتیا ہیگا، ہور وی ساڈے کول تمام ٹائٹل ہیگے نیں جیہڑے اک وڈی ٹیم کول ہونے چاہیدے ہیگے نیں۔ تہانوں اک ہور وی وڈی میں چیز دس دیاں کہ پاکستان دا تے اسپیشلی جدوں انڈیا دا میچ ہوندا اے، اوہدے وچ تے ٹکٹ جیہڑے ہیگے نیں نا ایس طریقے نال وکدے نیں کہ جس طریقے نال مفت ہوندے نیں، حالانکہ اوہ ٹکٹ دے ریٹ we زیادہ ہوندے نیں۔ اگر ہن تسی کل ہی ذرا دیکھ لو کہ جیہڑا انڈیا پاکستان دا 15 فروری نوں کولمبو دے وچ میچ ہونا اے، اوہدے وچ جیہڑے شائقین نیں اوہناں دا اینا جوش و خروش ہیگا سی کہ جیہڑی ویب سائٹ ہیگی اے نا، اوہ ہی باقاعدہ طور تے جیہڑی ہیگی نا کریش کر گئی، اور جیہڑے ہیگے نیں نا کرکٹ فین ہیگے سی اوہناں نوں ٹرانزیکشن دے وچ بڑے مسئلے مسائل دا سامنا کرنا پیا سی۔ آفیشل جیہڑی ویب سائٹ تے وی بڑے مسئلے مسائل دیکھن چ آئے نیں۔ ایہدا ایہہ مطلب ہیگا اے کہ پاکستان تے انڈیا دا جیہڑا میچ اے، دونوں ملکاں دے لوک دیکھنا چاہندے ہیگے نیں۔ ہن تسی دیکھ لو کہ ایہہ جیہڑا میچ اے 15 فروری والا، نہ ایہہ پاکستان چ ہو رہیا اے، نہ ہی انڈیا دے وچ ہو رہیا اے، ایہہ ہو رہیا سری لنکا دے وچ، اک تیسرے ملک دے وچ ہو رہیا اے۔ لیکن ایہدے باوجود وی تسی دیکھو کہ پاکستانی اور انڈین اور ایہدے علاوہ پوری دنیا دے جیہڑے سری لنکن بورڈ وی زیر عتاب اے انڈیا توں، اوہ وی کجھ نہیں کر پا رہیا۔ مینوں تاں ایہہ سمجھ آ رہی تہاڈی گلاں توں۔ مطلب اوہنوں وی تاں سٹینڈ لینا چاہیدا نا، اوہ وی میزبان ملک اے۔ بالکل، بالکل، ایس چیز دا تاں رونا ہیگا اے کہ مسئلہ ہیگا اے کہ تمام جیہڑے ہیگے نیں نا ایس وقت دبے ہوئے نیں۔ جیہڑا بی سی سی آئی اے، ٹھیک اے جی، میں تہانوں پہلے وی دسیا ہیگا اے کہ آئی سی سی وی باقاعدہ بی سی سی آئی دے جیہڑے ہیگے نیں نا زیر عتاب ہیگا اے۔ اور اوہ تمام جنے وی جیہڑے ہیگے نیں نا رکن ممالک ہیگے نیں نا، اوہناں نوں دبان دی کوشش کر رہیا۔ تہاڈے سامنے اک زندہ مثال جیہڑی ہیگی نا بنگلہ دیش کرکٹ بورڈ دی وی ہیگی اے۔ اوتھے جو اج کل جیہڑا ہیگا نا تقریباً 2 ہفتے توں زیادہ مسئلہ اپنا اوہ چل رہیا، اک ایشو چل رہیا، ٹسل چل رہی اے، لیکن حالی تک اوہدا وی کوئی پراپر جیہڑا ہیگا نا حل نہیں ہو سکیا ہیگا۔ ہن تسی اک ہور چیز میں تہانوں فیر دساں گا کہ ایہہ جیہڑا یو اے ای دے وچ ایشیا کپ ہویا سی، اوہدے وچ تن میچ انڈیا اور پاکستان دی ٹیماں دے درمیان ہوئے سی۔ اوہدے وچ وی تسی دیکھ لو کہ جیہڑیاں ٹکٹاں دی قیمتاں کتھوں توں کتھے تک چلیاں گئیاں ہیگیاں سی۔ تے میرا خیال اے کہ اک ملک نوں، اک وڈے ملک نوں ایس طریقے نال نظر انداز نہیں کرنا چاہیدا۔ اور جس طریقے نال تسی پروگرام دے آغاز دے وچ وی اک کوئسچن ریز کیتا ہیگا سی کہ پاکستان کرکٹ بورڈ نوں چاہیدا ہیگا اے کہ باقاعدہ طور تے احتجاج کرنا چاہیدا اے اور پی سی بی the طرفوں وی باقاعدہ آواز اٹھنی چاہیدی ہیگی اے، کیونکہ ایہہ صرف پاکستانی کپتان دی تصویر نہ لان the issue نہیں ہیگا۔ ایہہ اگر بالفرض اگر اج تسی خاموش رہ جاؤ گے تاں اگے تہانوں ہور مسئلے مسائل ہو سکدے نیں۔ اگے نوں ورلڈ کپ ہوئے گا، اوہدے وچ ہو سکدا اے کہ ایس دفعہ تسی کپتان نوں نظر انداز کیتا، اگلی جیہڑی تشہیری مہم ہوئے گی اوہدے وچ پاکستانی ٹیم نوں ہی نگلیکٹ کر دتا جائے گا۔ اور ایہدے علاوہ سوال ذہن وچ آ رہیا کہ تہانوں پتہ اے انڈیا تے سری لنکا میزبان ہے ہی نیں، تے اسیں جے اپنی جیہڑی ساڈی جرسی ہوئے گی اوہدے وچ صرف سری لنکا دا ہی ناں لکھ لئیے، اسیں وی جوابی وار کر دئیے، کی کہندے ہو؟ نہیں، میرا خیال اے کہ ساڈی جیہڑی ہیگی نا گرین شرٹ دی پہچان ہیگی اے اور ایہو ہی رہنی چاہیدی ہیگی اے۔ لیکن جیہڑا ہے نا اوہی میں تہانوں کہہ رہیا واں کہ ایہہ احتجاج آنا چاہیدا ہیگا، اک پاکستان دا بیانیہ آنا چاہیدا ایس ایشو تے کہ تسی جیہڑا ہے نا دوسرے کپتان، یا تے کسے کپتان دی نہ لاوو نا، ٹھیک اے، تے یا اوہناں دے چہرے جیہڑی شکلاں سوہنیاں ہیگیاں نیں تسی ایس لئی لا رہے جے۔ نہیں، ساڈے وی سلمان علی آغا ماشاءاللہ بڑے شکل صورت دے بڑے اچھے نیں، بڑے خوش اخلاق ہیگے نیں۔ تمام دے نال اوہناں the performance وی جیہڑی ہیگی نا بڑی شاندار ہیگی اے، اور اوہناں نوں پوری دنیا دے جیہڑے کرکٹ فین ہیگے نیں بہت اچھی طرح جاندے وی نیں، پہچاندے وی نیں، اور اوہناں دی جیہڑی کرکٹ سکل، اوہناں دے فین وی ہیگے نیں۔ تے میرا خیال اے کہ اک سوہنے بندے نوں، اک اچھے کرکٹر نوں کرکٹ توں اور جیہڑی ٹکٹاں جیہڑی ہیگیاں نیں اور اوہناں دے پوسٹر دے وچوں اوہناں دی تصویر نہ لانا، میرا خیال اے کہ نہ صرف سلمان علی آغا بلکہ پاکستان دے جیہڑے 25 کروڑ جیہڑے کرکٹ فین نیں اوہناں نال وی زیادتی ہیگی اے۔ تے کم از کم جیہڑا ہے نا آئی سی سی نوں ہوش دے ناخن لینے چاہیدے ہیگے نیں کہ تسی اک وڈے ملک نوں اس طریقے نال نیگلیکٹ نہیں کر سکدے۔ اگر تہانوں غصہ ہیگا اے، بنگلہ دیش کرکٹ بورڈ جیہڑا اگر تہاڈی گل نہیں من رہیا ہیگا تے تسی اوہ جیہڑا توپاں دا رخ پاکستان دی طرف تے نہ کرو۔ کرکٹ نوں کرکٹ رہن دیو، کرکٹ نوں سیاست نہ بناؤ۔ ویسے جیہڑا ہے نا، ایہہ اصل ایہہ چیز ہیگی اے کہ سیاست بنگلہ دیش کرکٹ بورڈ توں مینوں گل یاد آ گئی، اوتھے بڑا ماحول گرم اے سلیمی صاحب۔ کل تہانوں پتہ اے دو میچ